السلام علیکم، میں مدثر ہنجرا، تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی منڈا۔ جیویں کہ تہانوں پتہ ہی اے، اج پنجواں رمضان اے تے اسی اج لانے آں گلاب دیاں قلماں۔ گلاب دیاں قلماں لائیاں سی تے اوہ ہن ہو گئیاں تیار تے اسی ہن لاواں گے گلاب۔ تے اسی کیاری وچ لاواں گے۔ تہانوں وکھانے آں اج دا ساڈا ولاگ اے کہ اسی گلاب دیاں قلماں لا السلام علیکم، میرا نام رضوان علی تے اسی بنانے آں ہن اج دا ولاگ۔ اج پنجواں، جیویں تسی ویکھ رہے ساڈا یوٹیوب چینل، اسی پنجابی منڈا یوٹیوب چینل بنانے آں تے میرا نام رضوان علی تے میں مدثر دے نال کدی کتے بنانا۔ میں تے سکول جانا سی، ہن میرے پیپر ہو گئے آ تے ہن اسی چینل بناؤں گے۔ تے جے تہانوں ویڈیو صحیح لگے، تسی لائک تے سبسکرائب کرنا تے یوٹیوب چینل ضرور لائک کرنا۔ تے جناب، اسی اج لاواں گے گلاب دیاں قلماں تے اسی ہن لگے گلاب دیاں قلماں لان کیاری چ۔ تسی ساڈے نال ولاگ نال جڑے رہنا تے اسی لاواں گے گلاب دیاں قلماں۔ تے جناب، آہ ساڈے گلاب دیاں قلماں اسی کچھ لا لیاں، کچھ رہندیاں سی تے میں کہیا چلو پہلے ولاگ سٹارٹ کر لئیے، فیر لانے گلاب دیاں قلماں۔ تھوڑیاں رہ گئیاں، تھوڑیاں لان والیاں۔ تے ایہہ گلاب بڑے بہترین لگے آ، ویکھو گلاب ہی لگن لگ پئے نیں تے خوشبو چنگی آندی تے میں کہیا چلو گلاب دیاں قلماں اج لا لئیے۔ اج اسی ہن لان لگے گلاب دیاں قلماں ایتھے۔ ایہہ لائیاں سی تے ہن ہو گئیاں نیں تیار۔ پہلاں ایہنوں چک کے رکھیے سائیڈ تے۔ ایہہ اک سک گئی اے تے ایہہ ہری نوں گلاب لگا ہویا تے ایہنوں اسی لان لگے آں۔ شاپر چ لائیاں سی، فیر چھیتی تیار ہو جانیاں۔ ایہہ ویکھو۔ تے اسی ہن لگے آں لان گلاب دیاں قلماں۔ اسی لاندے تھوڑے تھوڑے وقفے تے، کیونکہ تھوڑے تھوڑے وقفے تے لائیے تے فیر زیادہ ڈیکوریشن بندی۔ ہن تیار ہو گئیاں تے ہن اسی کہیا چلو لا دئیے۔ مہینے نال تھوڑے دن ہوئے اجے لائیاں نوں۔ ایہہ ہو گئے نیں، ایہناں نوں لگے نوں 15 کو دن ہوئے نیں تے تیار ہو گئیاں نیں۔ تے اسی ہن لگے آں لان۔ اک تاں ڈیکوریشن ودھ جائے گی، نالے خوبصورتی تے اک خوشبو۔ ایہہ شاپر لا کے لانے، فیر چھیتی تیار ہو جانی۔ تسی سانوں کمنٹ چ ضرور دسنا ایہہ کنے کو چر چ وڈے ہوندے آ۔ جے گلاب لگن لگ پئے تے تہانوں اودوں وکھاواں گے۔ ہاں جی، رہ گئے نیں دو بوٹے صرف لان والے۔ باقی اسی ہن نہیں لاواں گے کیونکہ جگہ کوئی نہیں ہے۔ جگہ ہور بناواں گے تے فیر لاواں گے۔ کیاری ہور بناواں گے تے فیر لاواں گے۔ جی لگ گئے سی، ہن لگے نیں پانی پان۔ پانی پا دینے کیونکہ گرمی، چھیتی تیار ہو جانی۔ جی پانی پے گیا، تہانوں اسی وکھانے ہور وی پودے۔ ایہہ لگا مٹھیاں دا، ایہہ ویکھو، ایہنوں پھل وی لگے نیں۔ ایہہ ویکھو، چھوٹے چھوٹے پھل لگے نیں ماشاءاللہ بڑے۔ ایہہ مٹھیاں دا بوٹا، ایہہ ویکھو، ایہہ گھر وچ لگے نیں۔ ایہہ مٹھیاں دا بوٹا تے ایہہ لگا گلاباں دا۔ ایہنوں گلاب نہیں لگے کیونکہ دیسی بوٹا تے ایہنوں گلاب نہیں لگے۔ تے ہن ایہنوں لگن ڈئے نیں گلاب، ایہہ چھوٹے چھوٹے۔ ایہہ ویکھو، ایہہ دیسی بوٹا۔ تے اوس توں بعد ایہہ چھوٹا جیہا اگن ڈیا آڑو، ایہہ ویکھو۔ ایہہ آڑو، ایہہ وی لگا مٹھیاں دا بوٹا، ایہنوں وی پھل لگا ہویا وے۔ کیونکہ موسم ہن پھل دا تے پھل لگن ڈیا، گرمیاں اگے ہوندیاں۔ ایہہ لگی۔ ایہہ ویکھو، ایہہ لگی دھریک۔ بعد ایہہ لگا جامن دا بوٹا، ایہہ ویکھو۔ ایہہ وڈا ہو گیا، فیر اسیں جامن۔ بیریاں لگیاں نیں تن، اک، دو تے آہ تن۔ تے نال لگا مٹھیاں دا بوٹا، ایہنوں پھل لگا اے ویکھو۔ اوس توں بعد لگی نال دھریک۔ امروداں دے بوٹے آ ویکھو۔ ایہہ ساڈی لگی اے بکین۔ اک امروداں دا بوٹا لگا اے۔ اوس توں بعد تھلے لگے نیں گلاب۔ جدوں امرود پکن۔ گلاب ڈگ گیا۔ ایہہ ویکھو، ایہہ گلاب ویکھو۔ بوٹے ویکھو کنے تے ایہہ لگا گلاب۔ گلاب دیکھو۔ تے گلاب دی قلماں لگ گئیاں نیں۔ تے اج دی ویڈیو دا ساڈا ہوندا اینڈ، تے چینل نوں سبسکرائب کرنا، دعاواں چ یاد رکھنا۔ اللہ حافظ۔